ساڈے بھرا ہن جناب ملک طاہر عباس طاہر صاحب، پنجابی دے بہت خوبصورت لکھاری وی ہن۔ بسم اللہ۔ انہاں دے حکم تے والدین دی شان دے دو شعر۔ بھائی طاہر عباس، کہ بیٹھے ہوون ماں پیو ویہڑے وچ تاں پر لطف نظارے ہوندن۔ کیا بات۔ مہربانی سائیں۔ پر لطف نظارے ہوندن، اولاد دے کاݨ تاں سونہہ رب دی مضبوط سہارے ہوندن۔ اور بݨے رہندن چھپر دعاواں دے، اکھیاں دے تارے ہوندن۔ جداں ویندن کاشف جھوک لدا، اوکھے ادݨ گزارے ہوندن۔ کیا بات۔ جداں ویندن کاشف جھوک لدا، اوکھے ادݨ گزارے ہوندن۔ کہ ساہ ساہ دیاں خبراں لین آلے کنڈ کرن تاں پک لگ ویندن۔ کیا بات۔ ڈکھ وسدی رسدی چوکھٹ تے لت دھرن تاں پک لگ ویندن۔ اور ویہڑے لگڑے ویکھ کے اکھیاں دے بادھے جھرن تاں پک لگ ویندن۔ کہ کاشف لوڈ ولا وراگ ہوندن، ماواں مرن تاں پک لگ ویندن۔ مینوں وی ہک یاد آیا ہے کہ دل نازک ہوندا ہے ماواں دا، ماواں ساہندیاں قطعاً جدائی نہیں۔ واہ واہ۔ قربان ہو ویندیاں پتراں تے، او کدی ماواں جند صرفائی نہیں۔ تے پتراں توں وچھڑ کے ماواں نوں کدی سکھ دی نیندر آئی نہیں۔ ماواں جیہی سوغات زمانے تے اللہ ہور اے طاہر بݨائی نہیں۔ واہ واہ۔ ماواں جیہی سوغات زمانے تے اللہ ہور اے طاہر بݨائی نہیں۔